چما تے ویندا ہے سنگا نہیں ویندا تساں حسین نو سنگدے کیوں؟ حضور نے فرمایا حسین دے جسم وچ مینوں جنت دیاں خوشبوواں آنیاں۔ السلام علیکم پہ سارے یوٹیوب چینل کملا میں والی ادا مزدار تو نواں جیا تو اسلام ایک ولاگ کریں شروع اور فی الحال تو میں گھر ہوتا پہ کل میں گیا میں محرم الحرام دے مہینے نیاز بھی سمجھ سکتے ہو اور میلاد بھی سمجھ سکتے ہو تے اس وقت ایک بہت ہی خوبصورت جب پیر بھی ہے مولانا بھی ہے قاری بھی ہے اور اس میں نے ولاگ بنائے اور تساں وہ دیکھو پہلے نمبر تے بعد اور گلا کرینے باقی یہ سارے مالٹے دی لڑی کڑے گئی کیونکہ یہ تو وزن نہیں بہت ہے گا آگے باقی تو ہماری کہ وہ لوگ ضرور دیکھنا ہے آم بس پٹ کھڑے ہیں لیکن تھوڑے تھوڑے آم بچ گئے بات ہوئی ایک کھلے جی ایک کھلے اگر یہ گل یہ ثابت نہیں ہے ایک تو گل ہے میں ہر ویڈیو کہیں نہ کہیں ثابت کر کے دکھا رہا کہ جتنا بھی بندہ جیڑی شاید مٹاؤن کی کوشش کروانی وہ مٹتی نہیں تھوڑا بہت حصہ ادھر رہ ہی رہتا ہے تو باقی ون کے ادھر بھی لوگ دیکھو باقی ام پٹ کے بعد پانی لا دیتا ہے تلے سارا دیکھ سکتے ہے بالکل تقریباً 5 تو 6 گھنٹے پانی بچ ودا رہے اور بڑی سونی تھے پہنے ساری جا ترو تازہ تھی پی ہے باقی بھی لوگ دیکھنے بعد نہ ملتے وہ اسلام کو لوگ دیکھنے چما تے ویندا ہے سنگا نہیں ویندا تساں حسین نو سنگدے کیوں؟ حضور نے فرمایا حسین دے جسم وچ مینوں جنت دیاں خوشبوواں آنیاں۔ اتنی عظمت والے اتنی شان والے مولا جامی فرماتے ہیں حضور دا گزر آیا مدینے دی گلی چ حسین امام علی مقام دا بچپن ہے تے گھروں روڑ دی آواز پئی آندی ہے حضور نے صحابہ نو حکم دیتا ٹھہر ونجو صحابہ رک گئے قبلی والے اندر ٹر گئے فرمایا فاطمہ حسین رونا نہ دیتا کر حسین دا رونا میں محمد مصطفیٰ تو برداشت نہیں ہوتا جس ویلے ظالم نے امام علی مقام کو شہید کی تو اسی قبلی والے کو وہ لمحہ کنجے برداشت ہویا اسی آج لوگ یزید دے بھی وکیل بنے ہوتے نا فرمایا حسین دا رونا میں تو برداشت نہیں ہوتا مولا جامی فرمائے ہیں قبلی والے نے آکھے زارا خیال کریں حسین دا رومنا میں محمد مصطفیٰ نو تکلیف دیتا ہے فرمایا اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے دین کا وقار اسی گھر کے ساتھ ہے جو شخص نور دیدہ حیدر کے ساتھ ہے روزے جزا مساقیے کوثر کے ساتھ ہے آل نبی کو نبی سے جدا نہ جان ہر موج کا تعلق سمندر کے ساتھ ہے نبی کی آل نبی تو وکھری نہیں آل نہ تے تعلق کی بڑا ہے حضور نال صحابہ نے تعلق نٹھا ہے نا امام علی مقام جس ویلے آمیں نا صحابہ کھڑے ہوئے تھے امام علی مقام دے استقبال واسطے حضور امام علی مقام دی ملاقات واسطے سیدنا عمر فاروق ایک دفعہ مدینہ دی گلیاں چ دوڑ لا دیتا مدین فتح ہویا تے بدین مال غنیمت تقسیم کریندیا سیدنا حضرت عمر فاروق نے اپنے بیٹے سیدنا عبداللہ نے دیتا 500 دینار امام علی مقام امام حسین نے دیتا 1000 دینار بیٹے نے عرض کی تھی ابا جان علی المرتضی شیر خدا اتنی شان دا جڑا ہے بابا علی تے ہوئے کوئی ولی گھر علی کی بغیر ولی نہیں بن سکتا اج لوگ کہتے ہیں امام علی مقام نو پانی نہیں ملیا امام محتاج نہیں کربلا دی زمین تے حسین کرامت دکھاون نہیں آیا استقامت دکھاون آیا ہے قاضی ثناء اللہ پانی پتی لکھتے ہیں کہ جس ویلے امام علی مقام آخری سارے اہل بیت دا سارا کنبہ شہید تھی گیا تے امام جس ویلے نکلے نا تے آپ جلے گھوڑے تے سوار تھے دل دلتے تھے ایڑی ماری نہیں ٹردا لغام چھکی نہیں ٹردا امام نے غور کیتا تو دی اگلیاں لتاں نال سیدنا سکینہ کھلوتی امام علی مقام نے سکینہ نٹھا نا تے گھوڑے تو تلے اتر آئے یہ بات امام راضی نے بھی نقل کی تھی
تھلے اتر کے تے سکینہ دا متھا چما تے فرمایا تیری کوئی خواہش ہے کوئی تمنا ہے تے دس امام علی مقام جان دے کہ میرا آخری وقت ہے تے بیٹی نے عرض کی تھی ابا جان اور تے کوئی خواہش نہیں ایک ہی خواہش ہے ترائے دنوں دی پیاسیاں تھوڑا جہا پانی ملویندا کئی سناولا پانی پتی لکھ دیں کہ امام علی مقام امام حسین جلال چاہ گئے اسمان دا ڈٹھا عرض کی تھی بار الہ اسماعیل نو پیاس لگی آئی عرب دے خشک ریگستان پتھراں لیٹ ہویا اسماعیل پیر دی کھری رگڑے تے پانی دا چشمہ نکال دے تے میں بھی تے محمد مصطفیٰ دا نواساں میری رگا وچ بھی فاطمہ زہرا دا خون ہے تے میں نے بھی معصوم پیاسی ہے امام جلال جائے زمین تے پیر دی ایڑی ماری کھری ماری تے پانی دا چشمہ نکل آیا امام علی مقام نے پانی دا چلو بھریا تے فرمایا سکینہ کربلا دا یہ پانی سانو نانے دے کوثر تو دور کر دے سی پر بڑا صبر والا گھرانہ ہے بڑی شان والا گھرانہ ہے حضرت اسماعیل نو پیاس لگی آئی عرب دے خشک ریگستان پتھراں لیٹ ہویا اسماعیل پیر دی کھری رگڑے تے پانی دا چشمہ نکال دے تے میں بھی تے محمد مصطفیٰ دا نواساں میری رگا وچ بھی فاطمہ زہرا دا خون ہے تے میں نے بھی معصوم پیاسی ہے امام جلال جائے زمین تے پیر دی ایڑی ماری کھری ماری تے پانی دا چشمہ نکل آیا امام علی مقام نے پانی دا چلو بھریا تے فرمایا سکینہ کربلا دا یہ پانی سانو نانے دے کوثر تو دور کر دے سی پر بڑا صبر والا گھرانہ ہے بڑی شان والا گھرانہ ہے حضرت اسماعیل نو پیاس لگی آئی عرب دے خشک ریگستان پتھراں لیٹ ہویا اسماعیل پیر دی کھری رگڑے تے پانی دا چشمہ نکال دے تے میں بھی تے محمد مصطفیٰ دا نواساں میری رگا وچ بھی فاطمہ زہرا دا خون ہے تے میں نے بھی معصوم پیاسی ہے امام جلال جائے زمین تے پیر دی ایڑی ماری کھری ماری تے پانی دا چشمہ نکل آیا امام علی مقام نے پانی دا چلو بھریا تے فرمایا سکینہ کربلا دا یہ پانی سانو نانے دے کوثر تو دور کر دے سی پر بڑا صبر والا گھرانہ ہے بڑی شان والا گھرانہ ہے حضرت اسماعیل نو پیاس لگی آئی عرب دے خشک ریگستان پتھراں لیٹ ہویا اسماعیل پیر دی کھری رگڑے تے پانی دا چشمہ نکال دے تے میں بھی تے محمد مصطفیٰ دا نواساں